پتہ ہے، جدوں تساں جانا ہے نا، اس کمرے چ جتھے انہاں کھیس لائے ہوندے نیں یا کمرہ بنایا ہوندا ہے تے مہر لائی ہوندی ہے، اوتھے جا کے حضور نال غداری نہ کرو۔ لبیک! میں عرض کرنا، ساڈا کینڈیڈیٹ جلال پور بھٹیاں چ علامہ سعد عالم صاحب، آستانہ عالیہ بھٹی چک شریف، اوہ فائنل ہو چکے۔ بھٹی چک شریف دے آستانے دے اوہ چشم و چراغ نیں اور بزرگاں دا آستانہ ہے۔ انہاں نے الیکشن دا اعلان کر دتا ہے کہ میں انشاءاللہ الیکشن وچ آ رہیا۔ میں اوتھے گیا ساں چند دن قبل۔ تو میں اوتھے جیہڑے سنگی آئے، انہاں نوں دس آیا کہ جے انہاں اعلان کر دتا ہے تو مڑ تسی وی انہاں نال اعلان نہ کرو۔ ووٹ کی جان حاضر ہے ساڈی۔ تے الحمدللہ اسی جناب دی خدمت وچ عرض کردے پئے ہاں کہ جے تساں رسول اللہ دے نام تے ووٹ نہ دتا، تے میں آکھاں کہ ووٹ دتیاں حضور راضی ہو جان۔ کیا بات! جی اس توں سستا سودا بھی ہور ہے؟ او بندیا اللہ دیا، انہاں لایا تے بلب کمرے چ لینا ہے نا۔ کیا بات! انہاں دی دتی ہوئی کرنٹ نال کمرہ روشن ہوندا ہے۔ مدینے والے راضی ہوئے تے قبر روشن ہوئی۔ تے بندے آہندے مولوی ہار جانا جی، انہاں کول ووٹ کوئی نہیں۔ تے ایندا جواب اک ساڈے بڑے بزرگ گزرے نیں، مولانا شاہ احمد نورانی۔ آپ نوں ایہہ گل بندے آکھی، بس سرکار تساں الیکشن تے کھلو گے، تساں ہار جانا۔ تو آپ فرماندے نیں، میں صندوقڑی رکھی ہے۔ کیا بات۔ تاکہ قیامت والے دن میں حضور اگے عرض کرنی، بس سوہنیا میں رکھی آہی۔ میں صندوقڑی رکھی ہے، اگلی گل اپنے امتیاں نال کر لو، بھئی انہاں کی کیتا ہے۔ تے یقین رکھو، یقین کامل رکھو، اللہ سانوں توفیق دے، بہتر بندہ اگے آوے کینڈیڈیٹ دے طور تے، اور جیہڑا بندہ بھی اگے آوے، اسی اوہدے نال فل معاونت کرن واسطے انشاءاللہ تیار۔ انشاءاللہ۔ جیہڑا بھائی بھی ساڈا کھڑا ہووے گا الیکشن تے، میں اج تک تے کسے بھائی نوں ووٹ نہیں دتا۔ میرا ایہہ بالکل، میں بڑی ذمہ داری نال کہہ رہیا کہ میں اج تک، میرے شناختی کارڈ تے سوئی لگی، ووٹاں والے دی نہیں لگی۔ کیوں نہیں لگی؟ کیونکہ جیہڑے بھی کھلوندے آئے، میں معروف ساں یا غیر معروف ساں، میں انہاں نوں اس قابل نہ سمجھدا کہ انہاں نوں ووٹ دتا جائے۔ لہذا میں کسے بندے نوں ووٹ، نہ میں ووٹ دشمن صحابہ نوں دینا تے نہ دشمن آل محمد نوں دینا۔ میں انہاں نوں دتا کوئی نہیں، نہ انہاں اگے کوئی سنی کھلوتا ہے۔ تے جے ہن سنی کھلوتا تے اوہ اک ہے نا کہ شعر ہے، کسے شاعر نے بڑا ودھیا جیہا لکھیا ہے۔ اوہ کہندا ہے کہ میرا حسین، میں اس کو نہیں ساں دیندا، میں انتظار وچ ساں کہ میرا حسین ابھی کربلا نہیں پہنچا، میں حر ہوں اور لشکر یزید میں ہوں۔ اسی انہاں یزیدیاں وچ وقت گزار رہے ہاں، کیونکہ اجے حسین کربلا وچ آ کے اعلان نہیں کیتا۔ جدوں وقت دے حسین نے اعلان کیتا کہ میں میدان وچ آ گیا، مڑ ساڈے جیسے حر جتنے بھی نیں، انہاں دا حق بندا ہے انہاں دے نال کھلو۔ اگے do and ڈائی جو ہووے، پھر اوہدے الگ بات۔ تے انشاءاللہ اگر تسی ایہہ سیاست وچ بھی سنی آؤ تے میں سمجھنا اس دی ضرورت ہے، اس دی ضرورت ہے۔ اور سانوں تبلیغ دی بھی ضرورت ہے، ہر شعبے دے اندر کم کرن دی ضرورت ہے۔ سو اگر تحریک لبیک یا رسول اللہ والے ساڈے بھائی اس شعبے وچ آ کے دین دی خدمت دا جذبہ رکھدے تو اسی بالکل انہاں دے نال ہاں۔ انشاءاللہ۔ پیچھے نہیں، انہاں دے نال ہاں۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ میں جناب دی خدمت وچ عرض کراں کہ تسی سارے بیٹھے ہو، تسی ایہہ سوچو کہ تحریک نال ساڈا تاں، اسی فارم کوئی نہیں پر کیتا، فارم میں بھی کوئی نہیں پر کیتا۔ میں سنی تحریک دا بھی فارم کوئی نہیں پر کیتا، میں ڈاکٹر اشرف حسن جلالی صاحب the form بھی کوئی نہیں کیتا، میں عرفان شاہ صاحب دا بھی فارم کوئی نہیں پر کیتا، لیکن میں ہر سنی دے نال ہاں۔ جس شعبے، میں دعوت اسلامی والیاں دا نہ مرید ہاں، نہ میں انہاں کول پڑھیا، لیکن اوہ دین دا کم کردے، میں انہاں دے نال ہاں۔ ساڈے واسطے الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ the form ہی کافی ہے۔ کیا بات، کیا بات۔ ہور کوئی فارم پر کرے یا نہ کرے، جیہڑا سنیت دے نام تے کوئی کم بھی کرے، میں سید فیض الحسن انشاءاللہ اوہدے بھی نال ہاں۔ ایہہ نہیں آہندا اوہدے پچھے، نہیں، میں پچھے نہیں، میں اوہدے نال ہاں، پچھے تاں مرحلہ دوسرا ہے، میں اوہدے موڈھے دے نال ہاں۔ تے جے اللہ دے فضل و کرم نال انہاں نوں کجھ ہویا تے نال سانوں وی ہو جاسی۔ اسی اور ایہہ ابو ذر دے وی نال ہاں، ایہدے والد دے وی نال ہاں، جتنے زخمی نیں انہاں دے وی نال ہاں۔ جتھے انہاں سانوں کال دتی، جتھے انہاں سانوں بلایا، جتھے انہاں سانوں آکھیا بھئی اتھے تہاڈی ضرورت ہے، اسی انشاءاللہ اگے وی نال ہاں، پچھے۔ باقی تحریک لبیک یا رسول اللہ، ساڈے بزرگ، ساڈے بھائی جس جگہ تے سانوں حکم کرن گے، اسی انشاءاللہ انہاں دے وی نال۔ انشاءاللہ۔ اور صرف میں ہی نہیں، میرے تمام بھائی، میرے دوست، میرے سنگی، میرے مرید، میرے ساتھی، اسی انہاں دے وی نال ہاں۔ ہر سنی کم کرن والا جیہڑا، اوہدے اسی بالکل پچھے کھلوتے ہاں، اوہدے نال کھلوتے ہاں، اس آکھیا اگے کھلوتے، اگے کھلوتے۔ انشاءاللہ۔ ساڈا کسے اعتبار نال وی کسے نال، میں تے آکھنا ہونا کہ سنیا او اپنے اختلاف چھوٹے موٹے پراں پاسے پشت کرو، سانوں اس ویلے اتحاد دی ضرورت ہے۔ کم از کم سنی تے اکٹھے ہو گئے۔ ایہہ چھوٹیاں چھوٹیاں گلاں پراں کرو تے تسی اگر اکٹھے ہو جاؤ نا تے بھائیا پکی گل ہے، پکی گل ہے، تہاڈے توں کوئی چیز پاورفل نہیں۔ بے شک۔ میں تاں عملی طور تے ایس دھرنے وچ جیہڑا فیض آباد ہویا ہے، ایہدے وچ ایہہ چیز محسوس کیتی ہے کہ سنی بڑی پاورفل چیز نیں اگر اپنی تھاں تے۔ سو بھائیو، ثابت قدمی ضروری ہے۔ اللہ فرماندے نیں، إن الذين قالوا ربنا الله ثم استقاموا۔ اللہ نال وعدہ کر کے مڑ پیراں تے کھلونا شرط ہے۔ کیا بات۔ تتنزل عليهم الملائكة، اللہ فرماندے، میں فرشتیاں نوں تیری مدد واسطے بھیج دیا۔ سو بھائیو، اسی دھرنا فی الحال مؤخر کر لیا۔ اگر کسے جگہ تے سانوں محسوس ہویا بھئی ایہہ اونج نہیں مندے، تے اسی او مڑ اسے طریقے تے تہانوں کال دیاں گے۔ لیکن اک تہاڈے نال وعدہ کرنے آں، تہانوں کال دے کے پہلاں اوتھے کھلوتے ہوواں گے، جس لے دھرنا ہویا پیا ہویا، مڑ وچ آ کے رل چلیا۔ تہانوں ایہہ نہیں آہندے بس تسی دھرنا دیو، اسی اوتھے اندر بیٹھے آں، نہیں۔ ایہہ نہیں آہندے۔ پہلاں اسی آپ کھلوواں گے، فیر تہانوں دعوت دیاں گے۔ ہن اسی کھڑے، آ جاؤ۔ تے انشاءاللہ العزیز میں ایہہ ہن پولیس والیاں نوں دس کے آیا، بس تسی مت سمجھو بھائی ایہہ اشتہار تے دعوت۔ ویکھنا ہووے تے ہن ویکھ لو، میں اتھوں ٹر پونا آفس وچوں، تے پنڈی بھٹیاں دے چوک تک جاندیاں دھرنا ہو سکدا ہے، جدوں تہاڈا دل۔ آہا، کیا بات، کیا بات۔ اللہ دے فضل و کرم نال میں جتھے جا کے کھلو جاواں، میرے رب دے فضل و کرم نال میں کھلو جاواں، تے جیہڑا اوتھوں گڈی والا لنگھیا، جیہڑا سکوٹری والا لنگھیا، سائیکل والا لنگھیا، اوہ سگا مڑ کیویں جانا ہے؟ اوہ ویکھ لینا بھئی شاہ ہوری کھڑے۔ ایہہ بندیاں دا اعلان۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ۔ گواہ ہے، ایہہ دو دن پہلاں دی گل ہے۔ اپنی گڈی چوں ایہہ اترے تے اپنی چوں میں اتریا سی، اوتھے کھلو گیا۔ ساڈے گل کردیاں اوتھے کتنے بندے رکے نیں۔ اسی گل